ایہہ صبح صبح نال ای اینے بڑے پیسے کڈھ کے بیٹھ گئے او، خیر تے ہیگی اے؟ جٹا، ایتھے آ تینوں دساں۔ آ کرماں آلیے، بھلا ہووے چودھری ککی دا، جنے ساڈی ساری بھوئیں بچا دتی۔ نہیں تاں امید ای کوئی نہیں بھئی بھوئیں اپنے حصے چ آ جاسی۔ ہاں جی، ایہہ تے گل تہاڈی بالکل ٹھیک ہیگی اے۔ تے ہن کرو کی جے تسی؟ میں جی ایہہ اوہنوں دیا کے مٹھیائی دے دیواں گا، 2 لکھ روپیہ اے۔ بھئی اوہ میرے تے راضی ہو جاسی، خوش ہو جاسی، کوئی کپڑے لے لیسی، کوئی جتیاں لے لیسی، بقایا مٹھیائی کھا لیسی۔ ایہہ تے تسی بہت اچھی گل سوچی اے جی۔ ویکھ لے، آپاں نوں کروڑاں روپیاں دی اوہنے جائیداد بچا دتی اے، تے اونا کو تاں حق بندا اے نا اوندا۔ ہاں جی، بالکل بندا اے۔ اچھا، تے نالے مینوں ایہہ دس، میں واپسی تے شہر چوں کیہڑی ہانڈی لیاواں شام دی؟ جگیا، اج تے خوشی بڑی ہیگی۔ میں تے کہندی اس خوشی دے وچ 2 کلو گوشت لے آ بکرے دا، تے نال کوئی ہرا مصالحہ وی لے آئیں تے کلو کو دہی وی لے آویں۔ آپاں نال رائتہ بنا لاں گے تے نال روٹیاں نہیں، نان منگاواں گے آپاں، کیونکہ بکرے دا گوشت جیہڑا ہیگا نا، نان نال بڑا سوادی لگدا اے۔ تے ایہہ کیہڑی گل اے، میں واپسی تے لیندا آساں گرم گرم۔ اوہ وی روغنی۔ روغنی آ جاسن۔ کیونکہ ایہنوں بڑے پسند ہیگے نیں اپنے پتر نوں۔ ابا۔ ہاں۔ کیہڑی گل دی خوشی اے؟ میرا نواں بھرا آؤ اے؟ او نواں بھرا نہیں آؤ، مویا میں اگے ہک لیا کے پچھتاندا وانا۔ اوئے گل ایہہ اے، جیہڑی اپنی زمین آہی نا ساری، جیندا رولا چلدا پیا، او ککی نے کلیئر کروا دتی اے۔ اس بھوئیں دا ہن توں مالک ایں میرا بچہ۔ توں ضرور دوسرا بال لیا کے حصہ ونڈانا اے۔ توں کلا چنگا نہیں لگدا۔ اک ہووے تے پر ہووے نیک۔ اوئے ایہہ نیک اے، ایہہ تاں نیکاں دائی وچوں جمدا۔ حلوے والے چمچے جنی ایندی ساری طبیعت اے۔ میں کراچی چ آں، مینوں فون اپڑ گیا بھئی کاکا جمیا پیا ہیگا، تینوں آ کے گڑھتی دے۔ او میں لیٹ ہو گیا تے گڑھتی نہ دے سکیا، بغیر گڑھتی توں لگیا واندا اے۔ اتوں ایڈا بھارا توں ایندا ناں چا رکھیا نور نذیر۔ ایہہ دو بندیاں دا ناں اے تے ہک ای نہیں پورا ہیگا مویا۔ ابا، میں تاں آہداں میرے رنگا ہک شینہہ جوان پتر ہور جا لو۔ چلو اساں دوویں رل کے تہاڈا بڑھاپا شیراں طرح دھکیسی۔ آ جی آ میرے شیر پترا، آ سینی پچھے کر لگنے کڑول پوندا ای۔ اوئے ہوئے، تہانوں کی ضرورت ہیگی سی ایڈی زور دی اوہنوں ہتھ لان دا؟ تہانوں چنگا بھلا پتہ ہیگا کہ اوہ بڑا وچارا نازک جیہا ہیگا۔ میں آ چار انگلیں لائیاں، میں کوئی لون مرچاں دا سوٹا ماریا اوندی سینی اتے؟ ایہہ چار انگلاں وی زیادہ ہیگیاں نیں۔ میں تاں اوہنوں کدی انج انگل نہیں لائی ہیگی اپنے پتر نوں۔ بہرحال اینوں ہک گل سمجھا چا، منٹ کو بعد آہدا شیر طرح میں سینی تان کے تہاڈا بڑھاپا ڈک لیساں۔ جے کتے اگاں پچھاں ہویا سچی تے شیر سن لیا نا تے اینوں چاٹاں نال مارسی۔ تسی تاں اپنے پتر دی کدی تعریف نہ کرنا، جنی ہو سکے نا ایہدی بختوئی کرنا۔ توں آودے ایمان نال دس آ، ہن تعریف کرن والی ہے کوئی گل؟ جے ایہہ تینوں تعریف دے قابل نہیں نا لگدا پیا تے کوئی دوئی شادی کر لے، اوہدے چوں سوہنا جیہا بال جم لے۔ میرے چوں تاں وچارا ایہو جیہا ای جمیا اے، تے توں نہ کر تعریف اوہدی۔ اوئے ہوئے، او بیگم، ایویں توں ناراض ہو گئی ایں ہک منٹ دے وچ۔ اوئے آہندی پئی ایں جا کے نویں شادی کرا لے، نویں شادی میں کیوں کراواں؟ او پہلے موٹی نال کرائی اے، وچوں آ پسلی توری ہوئی اے۔ ہن کسے ہور نال کرا لواں، وچوں بھالو جیہا جمیا پیا ہووے۔ او میں شادیاں نہیں کراندا، بس ٹھیک اے۔ ابا، اس توں اتے ہن میں کیہڑا جوش وکھاواں؟ تینوں آہدا تاں بھئی میں گبھرو جوان ہاں۔ صدقے پترا، تیتھوں صدقے۔ چلو بیگم جی، میں جاندا پیا، چیزاں لے آنا جا کے، ہاں؟ تے نال پیسے دیو۔ میری گل ای سن لے۔ ہن توں کی آہنا ایں؟ جاندا تاں پیا ایں۔ ہاں۔ میرے واسطے فروٹاں لئی آویں۔ جی آ میرے پترا، میرے شینہہ جوان آ، فروٹ وی آودی طبیعت رنگا منگیا ای۔ نہ سیب، نہ جاپانی پھل، نہ کیلا، نہ امب، فروٹاں لئی آویں۔ او میں شوق نال کھانا۔ ہاں، تے تاں سونف رنگی طبیعت اے۔ چلو ٹھیک اے جی، بچہ۔ روٹی روٹی کھانی اے تے دس، میں اندروں چک لیاواں۔ روٹی نہیں کھانا۔ ہن اماں توں آپ دس، میرے پیو کدی میری تعریف نہیں کیتی۔ میں باہر جانا، لوگ ای میری تعریف نہیں کریندے۔ پتر، توں پریشان نہ ہو، تیرے پیو دی وی کدی کسے تعریف نہیں کیتی۔ تے تیری تعریف میں جو کرنی آ، میرا پتر چن ورگا ہیگا، بھلا میں نہیں تیری تعریف کردی ہیگی؟ وچوں تاں توں مینوں بھل ای جانا ہیگا۔ رہ گئی تیرے پیو دی گل تے اوہ چغل دیاں گلاں نہ دل تے لایا کر۔ چلو ٹھیک اے۔ چنگا، میں اندر جا رہی آں، بسترے بسترے سیٹ کر دیاں کمرہ، کوئی آ ای جاندا اے پروہنا۔ واہ میرے مالکا، پیو ای دتا ای، ایہو جیہا دتا ای، اوہدیاں مچھاں ایویں جیویں تناں تے سلوار ٹنگی ہوندی۔ نازیہ۔ ہاں جی۔ ایہہ ہن مشین والا کم چھڈ کیوں نہیں دیندی؟ دوبارہ کر، ایکشن۔ نازیہ۔ جی۔ آہ مشین چلاونی ہن توں بند کر دے۔ اپنا پتر ہو گیا جوان، ایہہ صحیح کمائیاں کر رہیا۔ چوہدری صاحب، نہ تسی بے ایمانی دی روٹی کھادی، ہاں، تے نہ اپنے پتر آپاں نوں کھوینی۔ بالکل۔ ٹھیک اے، اپنی جدی پشتی کم چلیا آندا۔ بالکل۔ تے کپڑے میرے لیڑے جیہڑے میں آپ ای سینی آں، تینوں پتہ اے۔ ایہہ ذلیل دے بچے دے سی لیا کر، تے باقی کسے دے نہ سیتے۔ ابا، توں ذلیل ایں۔ دور دور، کھچ نئیں کھچ نہ ہووے۔ اماں تے ابا، ہاں۔ میں جو راتی چاول رکھے ہن، نہ پلیٹ چاول، پلیٹ نہیں، دھو صفا کر کے رکھی پئی اے۔ آہ ذلیل دا بچہ بٹیرا کھا کے وڈا نہ اٹھ کے۔ کیوں اے؟ کیوں چاول میرے کھادے نئیں اے؟ نہ نکے نوں مارو۔ میں جی تہانوں پتہ چاول شوق نال کھانا، کیوں میرے چاول کھادے سو؟ پتر، میں ہور پکا دینی آں، نہ لڑ، وڈا اے۔ میں کی کیتا؟ میں نہیں کھاندا پئی نے پلیٹ۔ اوئے، میری گل تاں سن لے۔ آہ ذلیل دے بچے آ۔ بندے نال میں گرم کیتے چاول، میں کہیا میں کھانا۔ مڑ میں کہیا نماز پڑھ لواں، تے آہ ذلیل دا بچہ پچھے اٹھی جائے تے کارن پلیٹ رڑی کڈھ کے تے دھو کے سوا تے رکھ دتی۔ مینوں بھکھ لگی تے میں تاں کھا گیا۔ بس تسی کھا لینا، میں ہن روٹی گھروں کھانی ای نہیں آ بس۔ پترو، ناراض کیوں نا؟ میں آودے سوہنے پت نوں ہنے چاول بنا کے دینی آں، جیویں تے توں آکھسیں میں اوویں دے پکا دینی آں۔ اماں، پکا دی تے میں مڑ کھا جاساں۔ چپ کر، مردا ای۔ اماں، ہن توں چاول پکا یا نہ پکا، میں ہن کوئی نہیں کھانے۔ آ ابے مینوں کھوا تے او اونوں کھوا بٹیرے نوں۔ او بیگم، آ کتے چاول پکایا نی اگے؟ دو کولے پکائے ہن تے ماشاءاللہ اتوں آون جاون والا تیرا بیلی سجن وی آ جاندا، مڑ انہاں نوں وی دینے پوندے۔ آ ذلیل دی بچی اے، دو کولے دے بجائے چار کولے پکا لے۔ بال میرے بھکھے بیٹھے نیں، رسے مندے نیں، توں آون جاون نال کھوائی رکھ۔ ہنے بنا لینی آں، نہ کاوڑ کرو۔ اٹھی اگاں ذلیل دی بچی نہ ہووے۔ اوئے اماں، ہن نہ جا، ہن بھاویں میرے پر نہ پکا، مینوں گروڑی پسند اے، میں راتی رکھی اے نا، کھا لئی۔ ہن مڑ رات تیکر ویٹ کراں گروڑی دا، جے میں رکھساں وی تے مڑ کوئی چوہا پے جاسی۔ دور دور، یا توں پکا، اتوں توں سکھا لے۔ پکا لو، میں نہیں کھاندا۔ ذلیل دے بچے آ، دفع ہو جا پراں۔ کھاویں، نہ کھاویں۔ آئی لا دا لکھتا رہے۔ میں نہ مار مربع ویل ماری آنی اماں۔ جا پکا۔ توں پکا۔ تسی نہ رجیا دوویں جنے، اوندا حصہ وی کھا جاندے نیں۔ توں واہ واہ پکا لے۔ واہ واہ پکا لے۔ تے نہ کھادا کرے۔ نہیں، نہیں۔ ہن بھکھ نال ہک دن کڑدے وتو۔ آ ذلیل دے بچے آ۔ تے کھادے کر، مینوں وی دسے کر نال۔ کلا ای نپڑ جانا اے۔ میرا ڈھڈ وڈا سارا نا، رجدا نہیں، تاں کہ میں سلا مارنا۔ آ ذلیل دے بچے، خیال کیتا کر، ٹھیک اے نا؟ اچھا، ٹھیک اے۔ تھوڑا پتر۔ آ جا، آپاں چلیے۔ ابا، پیسے نہیں؟ ہاں؟ پیسے۔ ہاں۔ چلیے، چیز کھائیے، نال بوتل پچھے آ جا۔ چلا، بوتل پلا۔ آ نیندر تینوں کیوں نہیں لگدی؟ اچھا۔ کچھ کچھ نہ کیتا کر۔ اچھا۔ ہاں، تیری ماں ناراض ہوندی اے۔ او چن بھرا، رکیں نا، او مینوں کدے لئی جانا ایں؟ او تینوں تے یاد کوئی نہیں، سویرے اپنی تاریخ اے۔ او چوہدری ککی نال لے چلنے آں۔ او پنڈ دا چوہدری اے، او سفارش کرسی تے فیصلہ اپنے حق چ ہو جاسی۔ او باؤ چن، او مینوں کدے لئی جانا ایں؟ او میں جا کے پچھے کنک ای بیجنی اے، تیرا کم اے، توں کر آ۔ او کھچا، او تینوں تاں لئی جانا، توں کوا ایں تے آ میرے نال۔ او چلو باؤ چل، کنک مڑ آ کے رلا۔ ٹر۔ لاڈو، سنا، کی حال اے تیرا؟ میں ڈردا ڈردا لک لک کے آیا۔ مٹھا بول، اندر میرے بھرا۔ اچھا، اچھا، اچھا۔ ہور سنا، ٹھیک ایں؟ میں ٹھیک ہاں۔ میں اللہ، میں تیرے نال اینا پیار کرنا، میں آودے پیو نال گلاں کر کے، ایہہ آودے پیو ماں نال لڑ کے، انہاں نوں انج لگدا اے کھرے ساڈے نال لڑدا اے۔ انہاں نوں ایہہ نہیں پتہ بھئی چھوہر شادی کروانا چاہندا اے۔ چپی۔ تے میرے بھرا دا ڈر اے۔ میں وی تینوں حد توں زیادہ پیار کرنی آں۔ تے تیری مہربانی، اپنے ماں پیو نوں بھیج، میرے رشتے دی گل کرن بھائی نال۔ لاڈو، مینوں پتہ اے توں میرے نال کنا پیار کرنی ایں۔ او میں وی تیرے نال اونا ای پیار کرنا، لیکن کی کراں، میں آودے ماں پیو کول ڈرنا۔ ایہہ ہو سکدا میں آودے نکے بھرا نوں آکھاں تے او گل کرے میرے ماں پیو نال۔ مینوں نہیں پتہ چپی، جیویں ہے توں اپنے ماں پیو نوں منا تے میرے بھائی نوں بھیج۔ او لاڈو، توں ٹینشن نہ لو، میں کوئی حل کڈھنا۔ لاڈو، ایہہ کون آ؟ بھائی، پتہ نہیں، موٹر سائیکل کھلوتی، شاید چوری کرن آیا ہووے۔ تینوں بھائی، میرا کوئی۔ کدے آ گیا؟ السلام علیکم چوہدری ککی صاحب۔ وعلیکم چوہدری صاحب۔ ہاں جی، کیویں آون ہویا ہے؟ او سائیں، تہانوں پتہ ہے جیہڑا ساڈے گھر رولا پیا ودا ہے۔ ہاں۔ اسے رولے دی وجہ توں آیا ہے۔ تاریخ کداں ہی بھلا؟ اج آئی سائیں، تہانوں تاں چیتا ہی کوئی نہیں۔ آ کھچا فیر بھلیا کھلوتا ہے۔ صبح تاریخ ہیگی اپنی۔ چوہدری صاحب، صبح ساڈی تاریخ ہے، صبح ساڈے نال چلو جی۔ جیا۔ اوئے واہ واہ، چنگا کیتا نے، دس دتا نے، نہیں تاں میں سویرے پرے رکھی ہوئی آئی۔ میں انہاں نوں فون کر دیساں بھئی سویرے میں کونی آونا نے، پرسوں آساں۔ سویرے میں تہاڈے نال چلدا رہساں۔ او چوہدری صاحب، او روز روز ساڈے کول تاریخاں نہیں بھگتیاں جاندیاں، صبح ساڈے نال چلنا ہے تساں۔ چوہدری صاحب، صبح تاں سانوں پیکیاں تے نہیں لے کے جانا ہی۔ اوئے ہوئے، صبح نہ گیا سے تے پرسوں جاندے رہساں، ایہہ کیہڑی گل ہے؟ اے ابا، توں انہاں نوں میرے نانکیاں تے لے جا، تے انہاں دی تاریخ میں بھگتا آساں۔ اجے وڈا ہو لے ذلیل دے بچے، اجے ایڈا کی، ٹھیک ہے نا؟ وڈا ہو لے، مڑ تاریخاں بھگتیں۔ چوہدری صاحب، ایندے نال نہ اڑاوو، تسی اگاں چلیے جیہڑے کم جاندے پئے ہو۔ او چلنے آں، سویرے توں ایں کریں، آدے پیکاں جاندی رہویں ایندے نال۔ تے میں بھگت تے تاریخ مگر آ جاساں۔ کہ سویرے جاندی رہویں پیکاں تے، او ایندے تے سٹدا، او ایندے تے سٹدا، میں مڑ کیندے نال جاواں، کلی چلی جاواں؟ اوئے آ ہے نا، مگر میں آ جاساں تاریخ بھگت تے۔ ٹھیک ہے میاں، سویرے میں آ جاساں، تسی جاؤ، پریشان نہ ہووو۔ او ٹھیک ہے چوہدری صاحب، او جیہڑی تساں گل کیتی ہے، بڑی چنگی کیتی ہے۔ ٹھیک ہے، ہن سانوں اجازت دیو، اساں جانے آں۔ جاؤ، جاؤ، جاؤ۔ اے ابا، آ جیہڑی پگ ہے نا، ہاں۔ ایہہ میرے سر تے رکھ کے تے میں وی فیصلے کیتی رکھساں۔ جدوں میں مر گیا ساں تو اس توں بعد توں فیصلے کریں، ٹھیک ہے نا؟ سوہنی گل نہ کریں۔ اک وار پگ بنھن جوگا تے ہو لا۔ اوئے ابا اوئے، ہن میری شادی کرا چا، دس میتھوں کے لینا ای۔ اوئے ابا اوئے، ہن میری شادی کرا چا، دس میتھوں کے لینا ای۔ آہدا ایں تیری شادی کریساں، تیری ساری میں ریجھ لیساں۔ اوئے ابا اوئے، ہن میری شادی کرا چا، دس میتھوں کے لینا ای۔ تیتھوں بددعائیں لینیاں ہن۔ او مریضا، اتوں اٹھ پو تے آدی ماں نال وگ جا۔ آ محسن درزی ہوراں دے گھریں آ کپڑے میرے سلائی والے دے آؤ، تے تیرے سیتے پن او وی لے آؤ، تے تیری ماں دے سیتے پن او وی چا لیاؤ کپڑے۔ چلو ابا ٹھیک، شادی نوں ہالی دیر نہیں۔ او صحیح کہندا پیا ہے کہ اوہدی شادی کرا دے تاکہ میرا وی دل لگیا رہوے۔ اسی جیہڑیاں نا دوویں ماواں دھیاں گھر دا کم کریا کراں گیاں۔ تے مڑ سرکاری ہسپتال وگ جاؤ، جنہوں ڈاکٹراں جواب دتا، اوہی رشتہ اینوں دینا، دوئے کسے نوں دینا، بے وقوف نے۔ نالے توں اینوں شاپر کس حساب چ پھڑایا؟ جے میرے پتر دیاں باہواں نکل جان تے فیر؟ ایدھر لے آ پتر۔ اک واری دعا منگو، دعا چ آکھنا، منگو دعا شالا ہو جاوے شادی، کھا گئی مینوں چنتا ڈاڈھی۔ اوئے ابا اوئے، ہن میری شادی کرا چا، دس میتھوں کے لینا ای۔ او میری پہلی غلطی، او میرا پتر، میں تینوں جم کے پچھتاندا پیاں، توں پیا آہنا میرے سر دے اُتے سر رکھا کے ابا میری شادی کرا چا۔ اے سن لے اماں، لوکاں دے پیو آہدن ساڈے پتر نعمت ہن، میرا پیو آہدا میری پہلی غلطی ہے۔ پتر، ایہدی ماں دی وی ایہہ پہلی غلطی ہیگی اے، اس لئی اوہ کہندا ہے کہ میرا پتر وی پہلی غلطی ہیگی۔ تینوں کنے واری کہیا ہیگا کہ اپنے پیو دیاں گلاں دل تے نہ لایا کر۔ میں اپنے پتر دا سوہنا جیہا رشتہ لبھاں گی اپنے ورگا، تے سوہنی جیہی نونہہ لے کے آواں گی چن ورگی، جیویں دا میرا پتر ہیگا چن ورگا۔ واہ بیگم واہ، گل کرن لگے کوئی سوچیا نہ کر۔ اکھے میرا پتر چن رنگا ہے، جے ایہہ چن رنگا ہے تے مڑ لکھ لعنت ہے ساڈے اُتے۔ میں چن ورگا نہیں ہاں، میں پورا چن ہاں، اوہی 13ویں دا۔ توں چن نہیں ہے، توں پورے محلے دا گند ہے۔ چل اماں چلوں۔ نہ نہ، بانہہ نکل جائے گی۔ جیہو جیہے پیو ہوندن پتر وی اوہو جیہے جمدن۔ ہیں؟ چل لے، مٹھی لا کے گیا اگلا۔ مٹھی لا کے گیا اگا، جا ساہیوال دی واڑی آ، پتر تیرا ایویں لگدا ہے جیویں باندر سوہریاں تے بھجاندا ہے۔ اک ایہہ عادت گندی، ایہہ ایں کر تے رکھدا ہے تے ٹر پوندا ہے۔ چاچا، چاچا، مینوں اندر لکا لا۔ تینوں اندر لکا لاں؟ ہاں۔ تے آ جا میرا پتر، میں کدوں پیا آہنا نہیں لکاندا۔ آ جا، کی ہویا ای؟ کسے مار کٹ آیا، قتل کر آیا، کی ہے؟ کھلو تاں سہی۔ اراں تاں۔ اک منٹ۔ اے اراں آ، چوہدری ککی دا نہیں پتر؟ ہاں جی، ہاں جی۔ مڑ سمجھ میرا ہی ہے، آ جا۔ اراں اندر آ جا۔ اچھا، اچھا، اک۔ پورا میرا پتر۔ میں چاچا ایویں تاں نہیں ہاں۔ او یار، میں کدوں پیا آہنا ایویں نہ۔ پورا مسکا۔ ہاں۔ میرا پتر، گھبراوی دا نہیں ہوندا۔ توں چوہدری ککی دا پوترا ایں تے سمجھ جگے دا پوترا ایں۔ اور تیرے پیو نال مینوں پیار ہی بڑا۔ پورا، پورا اندر آ۔ اوئے تیرا کم وی ہے، ابو آ گیا اے۔ اوئے اگے میں دو واری گیا وی ہاں تہاڈے گھرے، تہانوں۔ چاچا، میں پورا تے آ بہہ۔ کی ہے؟ دل چھڈی کھڑوتا اے۔ پورا بڑے۔ چاچا، میں روون لگ پیا، چاچا، میں ایویں دا نہیں۔ اے چاچا، میں ایویں دا نہیں ہاں۔ میں ایویں دا نہیں ہاں۔ او کیہڑا کنجر پیا آہدا ایویں دا؟ توں بڑا شریف بندہ ایں، بڑا چنگا بندہ ایں۔ پورا میرا بچہ۔ چاچا۔ او پورا، تینوں کچھ۔ چاچا، میں گھر جاواں۔ اوئے ہوئے، اندر آ، تینوں خالی میں تے نہیں گھلوں۔ نہیں، میں چاچا۔ بڑا اورا کو لگی جا دروشا ہے۔ میں، تیری مہربانی چاچا، میں جاون دے گھر۔ پتر، میں تینوں کوئی انعام دیواں۔ توں ایتھے انعام دے، میں اندر نہیں جاندا۔ تساں او کم کر وکھایا جیہڑا اج تک مائی دا لال کوئی نہیں کر سکیا، اس وجہ توں پیا نا۔ اندر آ۔ اچھا، اچھا۔ ہاں۔ کی ہے؟ بڑا گھابریا بننا اے۔ کسے ماریا اے؟ نہیں چاچا، آ وے مینوں جاون دے گھر، میرا ابا تے اماں میرا ویٹ کردا پیا سی۔ اماں تے ابا تیرا ویٹ کردے پئے ہوسن۔ تے پتر، میں وی تہاڈا ویٹ کردا پیا، میں دو وار تہاڈے گھرے گیا، تسی ٹکرے کوئی نہیں نے۔ مینوں بڑا ضروری کم اے۔ آ میرے ابا تے اماں نال کر لویں۔ اوئے انہاں نال کدے کل توں آ گیا، توں کیتی جا۔ نہیں۔ اورا۔ ہاں۔ پر اورا آ تاں سہی۔ چاچا، نہ چھیڑ مینوں۔ میں چلو ایتھے بہو، میں تیرے۔ ہاں۔ پتر، آہ گل اے۔ کی؟ 2 لکھ۔ چاچا، میں نہیں، میں پیسے نہیں لیندا۔ اے توں رکھ لے۔ نہیں۔ اوئے ہوئے، پتہ نہیں کی مسئلہ۔ چاچا، تینوں اللہ دے ناں اے، میں ایویں تاں نہیں آں جی، میں پیسے نہیں لیندا جی۔ اوئے میرا سوہنا پتر، او گھابریا کیوں کھڑوتا ایں؟ اے پیسے سمجھو تہاڈے ہی نے، تے توں لے لے کے کیوں نہیں لینا؟ کی اے؟ چاچا، میں نہیں لیندا پیسے، میں انج دا نالے ہاں وی نہیں۔ او میرا بچڑا، کون آہدا پیا توں انج دا ایں؟ پتہ نہیں کی سمجھی کھڑوتا ایں۔ او جیہڑا تیرا پیو اے، اوندا بڑا ناں، او تھانیاں چ اوندا ناں چلدا اے، کچہریاں چ اوندا ناں چلدا اے۔ او جج اونوں جاندے نیں، وکیل اونوں جاندے نیں، او ست پنڈ اونوں جاندے نیں۔ ہاں جی، او تاں مینوں پتہ اے۔ اس بندے نے ساڈی کروڑاں روپیاں دی زمین بچا کے ساڈے ناں لوائی اے۔ تے اے پیسے اوندا انعام اے، میرا بچڑا لے جا دے گھر۔ ہیں؟ ہاں۔ مزید ایسی فنی ویڈیوز کے لیے ہمارے چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں۔